صحابہ جنتی ان دے ایمان آکو سبحان اللہ مدنی دے سارے صحابہ جنتی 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 اللہ رب العزت نے جنت نال قرآن مقدس دے اندر حسنہ وعدہ فرمایا ویول میں کیوں نہ کا جنتی اگر جاگ دے ہو تو قرآن دی مہر لمنا چاہنا اللہ رب العزت نے فرمایا وَكُلَّهُ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ حضور دے صحابہ دی پاک بارگاہ دے وچ میں تا اپنی حاضری پیش کر رہا میرا دل دے کہ تھوڑی بھی حاضری نال لگ ونجے میرا دل دے مل کے نعرہ مارو جا ہر صحابی نبی جنتی جنتی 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 مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ جنہیں چھوڑ کے سارا زمانہ لایا مدنی دے نال یارانہ جنہیں چھوڑ کے سارا زمانہ لایا مدنی دے نال یارانہ بڑھ گئے معتبر آگے مدنی دے دے بڑھ گئے معتبر آگے مدنی دے دے کیتے سیدے ناشارے وکرے مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ اللہ رب العزت نے اپنی لارب اور بے عیب کتاب قرآن مقدس دے اندر حضور دے صحابہ دے بارے فرمایا رحماء بینہم توجہ نا ماشاءاللہ اے تا آپس دے وچ کھڑ تے کھیرن پیار تے محبت والے پوری توجہ بدرنا میدان گواشے دے ہونا چاہنا جو ہک پنڈ دا لوگا ودے مڈ کے کھاگل تے رحماء دی بن کے تفسیر راول جو ہک پنڈ دا لوگا ودے مڈ کے کھاگل تے رحماء دی بن کے تفسیر راول جی دے ہو منجن میں سیدے اشارے اڑائی سارے بج بج کے جھڑی لوٹائے کتی اجدی جینا تابداری دیکھو شانے بدائی ذات باری کتی اجدی جینا تابداری دیکھو شانے بدائی ذات باری جی میں آقا ہے چل اون سید سجل جی میں آقا ہے چل اون سید سجل ہے ہدایتی ستارے وگرے مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سارے صحابہ جنتی مدنی دے سبحان اللہ ایک شعر بھی پڑھنا چاہنا ہوں سرکار دی حدیث سونے محبوب نے فرمایا جڑا میرے صحابہ نو برا بلا کے ہوتے اللہ دی لعنت اللہ دے ملائکہ دی لعنت اللہ دے انبیاء دی لعنت قیامت تک آون والے سارے لوگوں دی لعنت میں اپنے آپ نو مخاطب کر کے اپنی اصلاح کرنے ہوئے توجہ ہے نا ماشاءاللہ سب تو پہلے اپنی اصلاح تے وقت لوگوں دی اصلاح ایویں نا جی شعر دیونا چاہنا شعر پیش کیتا جڑا تھوڑے سامنے میرا دل دے پیش کر چھوڑا محبت نال چھوڑو سبحان اللہ شعر سماعت فرماؤ نبی دے صحابہ نو ود کر علا کے دی نہیں سوچ کے تو بھی بے